بسم اللہ الرحمن الرحیم. ویڈیو میں شروع کا 15th of October ڈیٹ ہے وہ یہ ولس بجی دی تقریباً یہ ولسنے میں نو روان شما دے اے ہائی سٹریٹ دے ہابون اے اینڈ لکا طرف نا اس بل اینڈ طرف تا انشاءاللہ وہ وک روانے ماں کورتا زنان ایلی رو وطل ہم دا می فرس بریک تے یہ واک مطلب میں نے بازار خونن دمرا بیزی نہ دے آفٹرنون کی زیاد بیزی بھی نن حالات خڑ پڑ دے برانو نہ دی و بیا وقتی میں دے واہ ویڈیو جوڑا کرا اے ہنس بد پا قبرونو کے دوبو میں دوائیما ویڈیو بھی بس دو بازار دے تشیما دا سے وہ پکے ضرور کرتا ہوں انشاءاللہ. دکانوں نا خودے کے ڈیر دی یہ کم کم دکان نما بہو سا خلم بس پا کیمرہ کے خوئی ہوئی نے دو برمنگم B17 ایریا دا زب انشاءاللہ اس دا سے بلمونا روغاما چھے گرزم بو چھے کلا دی موٹر تا دمینا رہو وزما گرزم بو اور تو اسے وہ بیا وینے زرینہ بو پکی وینے بازار خو سامنیم اس تیر شو وہ سامنیم یشتا دے بس سٹاپوں سارا تیر شما نو دو ڈیر خوستا دے دے دا ہابون مشہور دے دے ڈیر کی متی کرو ندی پا دے ایریا کے دے کے ایج باسٹن کے دا سے مخ کے نور زینہ اسے ڈیر دی جی دے کہ کرونا ڈیر کی متی دی ایکسپینسیو دی مخ کے دو بیلڈنگ دا خڑو خشتو والا دو لائبری وا چھ سوما پورے موت یاد دی وہ سے تنا ریسٹورانٹو نا جڑ کری دی روڈ میں کراس کرو دپلا دکانوں نے دی زیاد دکانوں نے پا دے اینڈ منی دی دے کہ یہ زرگار دے سپینو زارو لگلی کری دی سپینو زارو بزنس دے جیولرز دے نور اسے خبر خوی ماسا نشتا خو صرف دو سین میں دے تشہلو بازار کے سنگ کی سین روان دے بازار تقریباً یو 400 یارڈ بنور بھی دن امک کے خود دکانوں تقریباً تلاغ سپین بلڈنگ پورے چاہ سپین و خڑ بلڈنگ دے مارکس اینڈ سپینسر تلاغ پورے دے دو دکانوں وغیرہ بیا ختم شی میں موسا نور سا نشتا بس دے واک مطلب میں دے واک تزوس روانے جم پی لم بندام تاسی تا میں بازار وشے ہو انشاءاللہ دا سی برا تا بزرونا دیر شئے ماں خچان سر تبیر جاندیاں ماں. السلام علیکم.